جو پیدا فرمایا ایک کنبے بنائے گئے قبیلے بنائے گئے لتعارفو تواڈی پہچان واسطے بنائے گئے تواڈی پہچان واسطے بنائے گئے ایک کنبے بنائے تواڈی پہچان واسطے قبیلے بنائے تواڈی پہچان واسطے کاسٹاں بنائیاں تواڈی پہچان واسطے قوماں بنائیاں تواڈی پہچان واسطے ذاتاں بنائیاں تواڈی پہچان واسطے اللہ اللہ کوئی قوم گھٹ عزت والی نہیں کوئی قوم زیادہ عزت والی نہیں عزت والا اوے جڑا اللہ تو زیادہ ڈرن والا ہے عزت والا او جڑا اللہ تو زیادہ ڈرن والا ہے عزت والا او جڑا اللہ تو زیادہ ڈرن والا ہے اللہ اللہ تو جو میرے فرما جناب عمر فاروق میں نہ لے کے چپ ہو گیا تم چیک کرنے واسطے تواڈے دل چ کنا تے پیار ہے صحابہ دا جناب عمر ایک باری پھر کہو جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نبی پاک نے اللہ کو مانگ کے لے آئے اللہ اللہ جس عمر دے بارے میں پاکستان دی گلی گلی کہہ رہے ہیں سبحان اللہ یار نے ہے یار تم ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا جھوم جاؤ نبی پاک دو پروانے ہو اللہ اللہ بڑی پیاری گل یار نے ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا اللہ اللہ کافران دے سامنے حق دے اعلان لئی تو جو میرے وال کافران دے سامنے حق دے اعلان لئی دین اسلام پورے جگتے پھیلان لئی اللہ اللہ کافران دے سامنے حق دے اعلان لئی دین اسلام سارے جگتے پھیلان لئی آقا سونے کیسا وفادار منگیا آقا سونے کیسا وفادار منگیا شانہ والا عمر جرار منگیا یار نے ہے یار تو یار نے ہے یار تو یار نے ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا جناب عمر دیا شانہ سن لو میرے پاک نبی نے فرمایا عمر جڑی گلی تو آ جائے شیطان گلیاں چھوڑ کے دوڑ جاندہ ہے میں قربان جاواں عمر دے بارے نبی پاک نے فرمایا لو کان بادی نبی لکان عمر اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا اگر میرے بعد اللہ پاک نے کسی نبی بنانا ہوندا اگر میرے بعد اللہ پاک نے کسی نبی بنانا ہوندا اللہ عمر نو نبی بنا دیندا جے بنانا ہوندا تے اللہ کنو بناندا نہ مسلمہ کذاب بندا نہ مسلمہ پنجاب بندا تے عمر بن خطاب بندا اسے واسطے پیار دے جملے کہہ رہے توجہ فرمانا ایمان تازہ ہو جائے عمر آیا عمر نو جان دی خدائی ہے جڑا نہ بولے انہوں مچھر لڑے گا اچھی بولو عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر نے کفر دی کیتی چاہتا بائی ہے عمر نے کفر دی کیتی چاہتا بائی ہے کفر نہیں او ننگی تلوار منگیا کفر نہیں او حضرات گرامی بڑے پیار دی گل ہے اللہ اکبر کبیرہ اللہ تعالیٰ میرے پتیجے شعیب نو ابو دا صدقہ جاریہ بنائے اچھی کہو اللہ ایک کانفرنس سالانہ کانفرنس اللہ اے ساڑھے حکیم صاحب واسطے ساڑھے بزرگاں واسطے نو صدقہ جاریہ بنا دے حضرات گرامی توجہ کر دیا جانا گل بڑے پیار دی کہنا چاہنا دسنا چاہنا عزتاں کیویں مل دیاں نے اللہ اللہ عزت والے لوگ کون نے عزت والے کون ایویں اپنے آپ اندر چوڑے خانہ بنیا کرو میرا فلانی قوم نال تعلق ہے میں بڑا عزت والا میرا فلانی ذات نال تعلق میں بڑا عزت والا میرا فلانی کاس نال تعلق میں بڑا عزت والا عزت والے او لوگ نے جنہ کو لے دولت ایمان
عزت والے لوگ نے جنہ کو دولت ایمان ہے. اللہ اللہ اللہ. حضرات گرامی جڑا جملہ میں سنا رہا سا توجہ فرمانا ذرا, بڑا پیارا جملہ سنا رہا سا. عمر آیا عمر نو جان دی خدائی ہے, عمر نے کفر دی کیتی چاچا بائی ہے, کفر لئی او ننگی تلوار منگیا, شانہ والا عمر جرار منگیا. ایک جملہ بڑے پیار والا, دساں کی میں عمر دی کڈی اچھی شان, دساں کی میں عمر دی کڈی اچھی شان, دساں کی میں عمر دی کڈی اچھی شان. عمر جا بولیا تے آ گیا قرآن, عمر جا بولیا تے آ گیا قرآن. اللہ کو لو کیسا وفادار منگیا, شانہ والا عمر جرار منگیا. جڑی گل میں شروع کی سی ذرا توجہ شریف میرے ول فرماؤ ذرا. اللہ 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 تو حج کرائے تے میرے نال کرائے. مسلمانوں گل دھیان نال سننے والی, مدینے دا بازار, بازار اللہ سونے جن آئے نے سارے مدینہ وکھا. اللہ انہوں نے میرے نال بلا, حج تے بلا, رمضان چ بلا. حضرات گرامی مدینے دے بازار اندر جناب عمر جا رہے نے. ایک بڑھیا آ رہی ہے, تو میرے بڑھیا آ رہی ہے, بڑی کمزور بڑی نحیف. جناب عمر نو ویکھیا کہن لگی وے عمر میری گل سن کے جائی. عمر فاروق آئے, حاکم وقت نے, ریاست مدینہ دا حکمران نے, ساری گلاں چھوڑ چھاڑ کے بی بی دی گل سنن واسطے آئے. تو جو اپنا سر نیواں کر چھڑیا تے اماں دیاں گلاں سن دے رہے. اماں دیر تک گلاں کر دی رہی, جناب امیر المومنین کن لا کے بی بی دیاں گلاں سن دے رہے, سن دے رہے, سن دے رہے. جدوں مائی دیاں گلاں ختم کیتیاں نا, حضرات توجہ فرمانا, وقت ضائع نہ کرنا, نہ میں تہاڈا ٹائم ضائع کراں نہ تسی میرا ٹائم ضائع کرنا. اللہ اللہ اللہ. جناب امیر المومنین نے جب گل پوری سن لئی, حیرانگی والی گل, بڈھی جی مائی تو تسی اتنی دیر اودیاں گلاں ہی سن دے رہے. گل سنو, عزت والے کون نے؟ جناب عمر پتہ کی فرماندے نے, او سجنو عمر دی کی مجال اس مائی دی گل نہ سندا, اے او مائی جے جیدیاں رب نے بھی سنیاں سن. اے او مائی ہے جیدیاں رب نے سن کے قرآن پاک دی سورت مجادلہ نازل فرمائی. اے او بی بی خولہ ہے جیدی فریاد تے سورت نازل ہوئی سی. قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع واللہ یسمع تحاورکما. اے بی بی خولہ ہے جڑی ادھی رات نبی دے دروازے تے فریاد لے کے آئی. اللہ دے سونے نبی جی میرا بندہ ناراض ہو گیا, غصے چاہ کے مینوں ماں پہن کے بیٹھا ہے. آقا جی میرا گھر اجڑ چلے آجے, کدے طلاق نہیں ہو گئی. آپ نے فرمایا بی بی دے بارے مسئلہ نہیں آیا. کہندی سونیا انہیں طلاق دا لفظ نہیں بولیا, انہیں مینوں اپنا ماں پہن کے چھڑیا ہے. انت علیہ کا زہر امی, تو تے میری ماں دی طرح ہے. اللہ اللہ اللہ. آپ نے فرمایا بی بی حالے کو واضح حکم نہیں آیا, فی الحال تے طلاق کی سمجھو. کہندی سونے طلاق دا لفظ نہیں بولیا. آپ نے فرمایا بی بی میرے نال بحث نہ کر, اللہ دے سامنے فریاد کر. میرے نال بحث کرنا فائدہ کوئی نہیں, او دے سامنے فریاد کر, اللہ مسئلہ واضح کر دے وے. باہر جا کے رون لگ پئی, رون لگ پئی, اکھیاں چانسو آ گئے. اللہ جی میرا کار اجڑ چلے آئے, بڈھا وارا, اللہ میں کتھے جاواں گی. اللہ اللہ اللہ. خالق کائنات دا قرآن آ گیا. قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ. اللہ دے سامنے فریاد کی تھی. سارے بولو کی دے سامنے فریاد کی تھی. کیوں کیوں کیوں؟ اللہ اللہ. بگڑے سارے کام بڑھاندا, سارے بولو سوائے گونگیاں تو, بگڑے سارے کام بڑھاندا اللہ ماڑے آندی بھی گل بناوندا اللہ سارے آندی گل
بناوندا اللہ ہی اللہ ہی اے بختاں دیو ماریو رب نو یاد کرو اے بختاں دیو ماریو رب نو یاد کرو ستڑے سب دے لیکھ جگاندا اللہ ہی ماڑے آندی گل بناوندا اللہ ہی سارے آندی گل بناوندا اللہ ہی اللہ ہی یہ پائی خالد نے کلے ہونے بابا نوٹا بابا نوٹا حضرات گرامی اللہ پائی خالد جزائے خیر عطا فرمائے توجہ فرمانا ذرا توجہ فرمانا بڑی پیاری گل مینو یاد تو کر میں تینو یاد کران سارے نہیں بولے مینو یاد تو کر میں تینو یاد کران کتے لکھے وچ قرآن دے خود فرماندا اللہ ہی سارے آندی گل بناوندا اللہ ہی اللہ ہی اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا نجرانیاں دا وفد آنا سی جناب عمر دی خلافت نجران دے عیسائیاں دا وفد آ رہا ہے جناب امیر المومنین نو خبراں ملیا اللہ اللہ نجرانی آ رہے نے عیسائی آ رہے نے فوج دا کمانڈر ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ فرمان لگے اے امیر المومنین عمر جی میرا مشورہ ہے ایک سونا جا ہلا بنواؤ ایک سونا جا سوٹ بنواؤ تو جو ایک سونا جا ہلا بنواؤ ایک سونا جا سوٹ بنواؤ تاکہ نجران دے عیسائیاں نال ملاقات کیتی جائے سونے کپڑے ہونگے روبدار لباس توجہ روبدار لباس ہوئے گا تو آڈا روب تے دب دبا اور بڑھ جائے گا کی کرو ایک نوا سوٹ بنواؤ ہلا بنواؤ اور نوا سوٹ پا کے نجرانیاں نال ملاقات کرو تو آڈا اور زیادہ روب تے دب دبا جناب عمر فاروق فرمان لگے ابو عبیدہ یار بڑے افسوس دی گل ہے کیڑی کملی گل کیتی ہو او کملیا تینوں پتہ نہیں فوج دا کمانڈر بن گیا ہے سانو عزتاں ملیاں سوٹاں نال تے نہیں ملیاں سانو عزتاں تلواراں نال نہیں ملیاں سانو عزتاں کوٹھیاں بنگلیاں نال نہیں ملیاں اللہ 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 پاک نے سانو عزت عطا فرمائی قرآن دی وجہ تو عزت ملی اسلام دی وجہ تو عزت ملی ہے نبی پاک نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین میرے پاک نبی جناب محمد آپ نے فرمایا اس کتاب دی برکت نال کیڑی کتاب قرآن دی برکت نال قرآن دی برکت نال اللہ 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 آج بیٹے انس دی تقریر میں کرانی سی پر ہون نہیں کرانی کیونکہ میں مولانا اسماعیل عتیق صاحب دا شکر گزار ہاں انہوں نے شفقت کی تھی پر میں پہلے ہی آیا سا پر انہوں دا وعدہ پہلا سی چلو کمپرومائز ہو گیا ہے اگلی بار انشاءاللہ انس صاحب دی تقریر تن سناواں گے حضرات گرامی توجہ کر دیں جانا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں نبی پاک نے فرمایا اللہ نے قرآن دی وجہ تو کئیاں قوماں نو عزتاں دتیاں نے کئیاں قوماں نو اے جڑے مسلیاں تے کھڑے نے نا یہ سارے ایم پی اے دی اولاد نہیں نے یہ سارے ایم این اے دے بیٹے نہیں نے اللہ دی قسم ہے کوئی نائی دا بیٹا کوئی لوہار دا بیٹا کوئی کمہار دا بیٹا کوئی موچی دا بیٹا کوئی گجر دا بیٹا کوئی شیخ دا بیٹا کوئی جٹ دا بیٹا کوئی بٹ دا بیٹا حضرات گرامی قرآن نال پیار پایا اللہ پاک نے عزت دے تاج عطا کر دیتے اے عزتاں قرآن نل ملیاں شانہ قرآن نل ملیاں نے اللہ واللہ اللہ ان اکرمکم عند اللہ اتقاکم توڑے جو زیادہ عزت والا اللہ دے کاغذ اندر او بندہ جڑا زیادہ ڈرن والا ہے جڑا تقوی والا ہے جڑا پرہیزگار سبحان اللہ دین نال پیار کرنے والا دین نو سینے لان والا دین نو ترجیح دین والا قرآن نال پیار کرنے والا یہ ساری عزتاں قرآن دی وجہ تو نے یہ ساری شانہ قرآن دی وجہ تو نے سبحان اللہ مسلمانوں تو جو نال سن دیا جانا تیری میری عزت سوٹا بوٹا اندر نہیں تیری میری عزت
گڈیاں کار اندر نہیں، تیری میری عزت مارکیٹاں پلازے اندر نہیں، اللہ پاک دی قسم عزت اسلام اندر، عزت قرآن اندر، عزت اسلام اندر، عزت قرآن اندر ہے۔ جنہ قرآن نال مخلص ہو جاؤ گے اللہ انہیں شان عطا فرمائے گا۔ 1996 جناب میں تے مولانا منظور صاحب بیت اللہ خانے کعبے بیٹھے تے مولوی صاحب نے انج ہتھ رکھیا تے خانے کعبے تے نظر جمائی تے بیٹھے، پتہ نہیں کی پڑھ رہے سن، میں کول بیٹھا رہا، میں موڈے نوں لایا، میں کہا مولانا کوئی ساڈے نال نمبر ملاؤ، کہندا کاری یار سوچن ڈیا جے قرآن دی نوکری نہ کیتی نہیں سانوں ایتھے کنے آن دینا سی، قرآن دی نوکری نہ کیتی ہوندی سانوں ایتھے کنے آن دینا سی، ساڈی کی ویلیو سی، ساڈا کی مقام سی، اے رب نے مکہ دکھایا، بیت اللہ دکھایا، یہ ساریاں برکتاں کی دیاں نے، سارے بولو تے پھر میں کیوں نہ پیغام دیواں، مسلمانو قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ بٹراں والو سیال کوٹی غور فرمانا، میں قرآن دے ہر سپارے تو صدقے، سارے نہیں بولے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، یہ قرآن دینل، یہ قرآن دینل دلوں پیار پاویں، یہ قرآن دینل دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ اللہ واللہ عزت قرآن نال ملے گی، عزت اسلام نال ملے گی، عزت تقوی نال ملے گی۔ اللہ پاک دے کاغذ اندر عزت والے بننا چاہتے ہو نا، پھر پرہیزگار بن جاؤ، تقوی والے بن جاؤ، اسلام والے بن جاؤ، قرآن والے بن جاؤ۔ اللہ واللہ حضرات میں جڑی گل سنان والا پورے دھیان نال گل سننی ہے، پوری توجہ نال گل سننی ہے۔ مکے دے چودھری آئے، مکے دے نبی پاک کول آئے، روس آئے مکہ، سنادی دے قریش نبی پاک کول آئے، کہندے جی اسی تہاڈی بڑی مخالفت کیتی ہے، ساڈے ہاتھ پلے کچھ نہیں رہا، ککھ نہیں ملیا، آج اسی سوچ کے آئے ہیں چلو محمد دا پیغام سنیے، محمد دا تہاڈا پیغام سننا چاہنے ہیں، تہاڈی دعوت سننا چاہنے ہیں، تسی کہندے کی ہو، تسی آندے کی ہو، تسی چاہندے کی ہو، اسی تہاڈی گل سننا ہے۔ آپ دا دل خوش ہے، فرمایا بیٹھو تشریف رکھو میں سناواں، کہندے انج تے نہیں نا، ایتھے کیویں بیٹھ جائیے، نا نا نا، ایتھے بلال بیٹھا ہے اسی نہیں بہنا، ایتھے تیرا عبداللہ بن ام مکتوم بیٹھا ہے اساں نہیں بہنا، ایتھے ماڑے تے کمزور بیٹھے نے اساں نہیں بہنا، اسی چودھری لوگ، اسی ڈیریاں والے، اسی پرے پنچایتاں والے، اسی عزت والے، اینا غریباں دے نال کیویں بہ جائیے، تسی تے ساڈی انسلٹ پہ کر دیو، اسی تیرے بلال نال، اوے تیرا بلال جنوں اسی مکے دیاں گلی اندر کسیٹے آئے، اسی ادے نال کیویں بیٹھ جائیے۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ میرے وال فرماؤ ذرا، میرے آقا دے دل اندر خواہش آئی، میرے نبی دے دل اندر خواہش آئی ہے، تھوڑی دیر واسطے صحابہ نو باہر کل دینے ہیں، تھوڑی دیر واسطے صحابہ نو باہر کل دینے ہیں، انہاں چودھریاں نو بٹھا کے قرآن سنانے ہیں، ہو سکتا کسی نو ایمان مل جائے۔ ایویں دل وچ خیال آیا نبی پاک دے دل وچ، سارے بولو، آرڈر جاری، کسی نے اٹھایا نہیں،
हाले सोचा पे सोच देने हो सकता ईमान मिल जाए तो जो हो सकता इस्लाम मिल जाए। अल्लाह पाक दिलां दे राज जानने वाला अलीमुम बिज़ात सुदूर गैबां दे मालिक अल्लाह तुल जलाल ने मैं अल्लाह अल्लाह जो वेख्या मेरा नबी चाहता है बिलाल नू उठा दिता जाए, उम्मे मकतूम नू उठा दिता जाए, इन्हां चौधरियां नू बिठा के इन्हां नाल गलबात की जाए। फौरी कुरान आ गया तो जो इज्जत वाले लोग वेखो कौन ने अल्लाह आप इज्जत वाले बने बैठे ने। असी बिलाल नाल नहीं बहना, असी एदे नाल नहीं बहना, असी इज्जत वाले हैं। रब ने दसिया है इज्जत वाले वो नहीं जो अपने आप को इज्जत वाला समझते हैं, इज्जत वाला वो है जिसे अल्लाह इज्जत वाला कहता है। जिन्हों अल्लाह इज्जत वाला कहे वो इज्जत वाला है, कुरान वाला इज्जत वाला है। सुनो कुरान की आया मालिके कायनात दा कुरान आ गया वला तत्रुदिल्लज़ीना यदूना रब्बहुम बिलगदाती वल अशी युरीदूना वजहा। ए मेरे सोने कमली वाले वो दुहा दे चेहरे वाले वल्लैल दी जुल्फां वाले माज़ाक दे काजल वाले यासीनो ताहा दे ताज वाले सिदरतुल मुंतहा दे मिराज वाले सुभान अल्लाह सुभान अल्लाह। अलम नशरा दे सीने वाले खुशबूदार पसीने वाले ये मेरे सोने मक्के मदीने वाले ला तत्रुदिल्लज़ीना यदूना रब्बहुम बिलगदाती वल अशी जेड़े सुबह शाम अल्लाह अल्लाह करने वाले, सुबह शाम अल्लाह दा जिक्र करने वाले, सुबह शाम अल्लाह नू याद करने वाले। सोने इन्हां नू उठाना नहीं, इन्हां चौधरियां दी खातर इन्हां नू उठाना नहीं। वेखी सोने किते बिलाल दा दिल ना टुट जाए, किते इन्हां दा पत्थरां ते घसीटे गए इन्हां कलमा नहीं छड़िया। सोने जुल्म दे पहाड़ तोड़े गए ना कलमा नहीं छड़िया। ये तेरे नाल भी वफावा करने वाले, मेरे नाल भी वफावा करने वाले। मेरे महबूबा तेरा रब नहीं चाहता इन्हों उठाया जाए, तेरा अल्लाह नहीं चाहता इन्हों उठाया जाए। अल्लाह अल्लाह अल्लाह। मुसलमानों हिस्सा किन्ना दिया वलिल्लाहिल इज्जतु वली रसूलिही वलिल्लाहिल इज्जतु वली रसूलिही वलिल मुमिनीन वलिल्लाहिल इज्जतु वली रसूलिही वलिल मुमिनीन। इज्जत अल्लाह वास्ते, इज्जत रसूल वास्ते, इज्जत मोमिना वास्ते, इज्जत मोमिना वास्ते। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात नबी पाक दी निस्बत अंदर भी बरकतां ने, नबी दी निस्बत नाल भी अल्लाह इज्जत देंदा जी। सुनो अच्छा भी अहले सुन्नत बरेलवी देवबंदी अहलदीस सारे रबीउल अव्वल च बयान कर दे बनु साद कबीले दियां दाइयां मक्के बच्चे लैन आईयां करदे ने कि नहीं? और सुनदे रहंदे हो कदे किसे खतीब ने किसे दाई दा नाम ही दस्या अज तक? बोलो किसे खतीब ने किसे मसलक दे खतीब ने अज तक किसे दाई दा नाम नहीं दस्या। और जेड़ा काफिला आया सी ओ केड़ी केड़ी दाई किदी बीवी सी, किदी बेटी सी, किदी बहना सी। पूरी कायनात अंदर नाम चमकिया ते बीबी हलीमा दा चमकिया। पूरी कायनात अंदर नाम चमकिया, सारे बोलो किदा चमकिया है? सारी कायनात अंदर नाम चमकिया ते बीबी हलीमा दा। हाफिज अफजल सारम साहब पीछे ही बैठ गए, कुर्सी खाली है कि नहीं? उलमा नू जगह दिया करो, उलमा दी इज्जत करया करो, अल्लाह तुहानू इज्जत देगा। हजरात गिरामी जड़ी बात नर्ज करना चाह रहे, तवज्जो है सब दी, तवज्जो है। हजरात गिरामी इज्जत ईमान नल मिलदी है, इज्जत कुरान नल मिलदी है, इज्जत नबी पाक दी निस्बत नाल मिलदी है। अल्लाह अल्लाह बड़े प्यारे जुमले सुनाने वाला तेरे ईमान नू ताजगी बख्शण वास्ते, तेरे ईमान नू जला बख्शण वास्ते। सुभान अल्लाह सुभान अल्लाह। तेरी मोहब्बत नू ताजा करने वास्ते, तेरे प्यार नू ताजा करने वास्ते जुमला कहना जाना मोहब्बत नाल सुनी जरा। हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने, सारे नहीं बोले। हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने। मैं सदके जावां सहाबा तो, मैं कुर्बान जावां नबी दे
جان نثارا تو سبحان اللہ گل بڑے پیار والی تیرے سینے ٹھنڈ پہ جائے تیرے ہونٹاں تے کھنڈ پہ جائے حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر ان عزتیں پائیاں نے سو رب دی جگ اندر ان عزتیں پائیاں نے بڑا پیارا جملہ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا بٹھنا والے غور فرمانا اللہ اللہ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا جو دائی حلیمہ نے لوگو عظمت پایا نے جو دائی حلیمہ نے لوگو عظمت پایا نے حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر ان عزتیں پایا نے اللہ اللہ بڑا پیارا جملہ صدیق بھی جنتی فاروق بھی جنتی ہے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے کرار بھی جنتی ہے اللہ اللہ خوشخبریاں میرے آقا نے خود فرمایا نے خوشخبریاں میرے آقا نے خود فرمایا نے خوشخبریاں میرے آقا نے لوگ خود فرمایا نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے جڑے مکہ وے کے آئے مدینہ وے کے آئے پیار نہ سننا ذرا ان اکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے ان اکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے جن اکھیاں مولا نے جن اکھیاں مولا نے او گلیاں وخائیاں نے جن اکھیاں مولا تو افضل صاحب دا بیٹا ہے لو میں سیان لیا ڈیزائن تو سیان ہے پر نوٹ خالد صاحب دا لگ رہا ہے حضرات گرامی توجہ فرمانا ذرا پیار دی گل سنا رہے ہیں اللہ واللہ اللہ ان اکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے جن اکھیاں مولا نے او گلیاں وخائیاں نے جن اکھیاں اللہ نے او گلیاں وخائیاں نے حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے اللہ واللہ قرآن کی کہہ رہا ہے من کان یرید العزت وللہ العزت جمیعا من کان یرید العزت فللہ العزت جمیعا جڑے عزت دا ارادہ رکھ دے نے عزت دا شوق رکھ دے نے عزت تے اللہ دے پاس نے عزت تے اللہ دے کول نے اللہ بلال افشی قبیلہ سی پیروں نو رسیاں پا کے کتھے کسیٹیا سی مکہ فتح ہے نا حضور نے فرمایا چل بھی بلال چڑھ بیت اللہ دی چھت کتھے چڑھ چودھری تھلے کھڑے سن سردار تھلے کھڑے سن وڈیرے تھلے کھڑے نے کوٹھیاں والے تھلے کھڑے نے حویلیاں والے تھلے کھڑے نے باغاں والے تھلے کھڑے نے اپنے آپ نو بڑا سمجھنے والے سب تھلے کھڑے نے حبشے دا کالا بلال کعبے دی چھت تے کھڑا ہے اے عزتاں ملیاں ایمان نل ملیاں عزتاں قرآن نل ملیاں عزتاں اسلام نل ملیاں اللہ واللہ آقا معراج کر کے آئے کتھوں آئے آقا جدو معراج تو آئے نا حضور نے فرمایا میں انج محسوس کیتا جو میرے اگے اگے نا جنت کو بندہ سیر کر رہے ہیں کوئی جنت دے باغ اندر واق کر رہے ہیں میں بڑا حیران ہویا میں سوال کیتا یہ کون جنت اندر پھر رہا ہے دسیا گیا سونے ہو جدوں دا اللہ نے جنت نو بڑھایا نا فیصلہ ہی کر چھڑیا ہے یہ دے جی سب تو پہلے محمد نے داخل ہونا ہے حضور نے فرمایا انا اولو من یقرأ باب الجنہ داخل ہونا تے دور دی گل ہے
آمنہ دے لال تو بغیر کوئی جنت دا کنڈا کھڑکا بھی نہیں سکتا. نبی پاک نے فرمایا میرے تو پہلا کوئی جنت دا دروازہ کھڑکا بھی کوئی کھڑکا نہیں سکتا. سب تو پہلے دستک دینی ہے تے آمنہ دلال نے دینی. اللہ اکبر کبیرہ. آؤ لوگوں سنو ذرا میرے پاک نبی نے فرمایا میں پوچھیا ایک کون بندہ ہے جڑا جنت سیداں کر رہا ہے ایک ہی دے قدماں دی آواز آ رہی. دسیا سونیا تواڈے تو پہلے کون آ سکدا ہے جناب تو پہلے کون آ سکدا ہے اے تواڈا بلال چلدا مکے دیاں گلیاں اندر قدماں دی آوازاں اللہ بہشت اندر پہنچا رہا ہے. اینو کہندے عزت اینو کہندے ٹور بنے اینو کہندے شانہ ملیاں نے. اللہ اللہ نہ مکے اندر پلاٹ ہے نہ مدینے اندر کوٹھی ہے نہ کنبہ قبیلہ ہے. حضرات گرامی حبشے دا مسافر پردیسی ہے اللہ قریب الوطن ہے. اللہ پاک نے شانہ نہیں عطا فرمائیاں چلدا مکے دیاں گلی اندر آواز قدماں دی جنت اندر جا رہی ہے. میں صدقے جاواں قربان جاواں اتنی شان والا بلال ہو گیا اتنی عظمت والا بلال بن گیا ہے اتنے شان والا بن گیا. سبحان اللہ سبحان اللہ. ان اکرمکم عند اللہ اتقاکم ان اکرمکم عند اللہ اتقاکم. اللہ اکبر کبیرہ. مولانا حافظ مزمل الدین صاحب افضل شیخ صاحب تشریف لے آئے. فیصل افضل شیخ صاحب اللہ نے دی زندگیاں جوانیاں چ برکتاں عطا فرمائے. اللہ جتنے یوتھ فورس دے ذمہ داران آئے اللہ نے دی زندگی چ برکت فرما. میرے بھائی اصغر نو اللہ شفا عطا فرما آمین کہہ دے. اللہ بھائی اصغر نو شفا دے دے. اللہ حکیم اسلم صاحب دی قبر جنت دا بغیچہ بنا دے. لو جی گل مکدی مکائیے. حضرات گرامی توجہ فرماؤ. اللہ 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 من کان یرید العزت فللہ العزت جمیعا. مدینے اندر نا مدینے شریف نا مسجد نبی جان دے ہو نا مسجد نبی. اللہ اللہ جس مسجد دا بانی آمنہ دلال جیدہ پہلا خطیب آمنہ دلال جیدہ پہلا امام آمنہ دلال صلی اللہ. توجہ میرے وال فرماؤ. اس مسجد دے اندر ایک خیمہ لگے آسی. خیمہ جان دو جو اتقاف ہے نہیں خیمے. ایک مسجد دے اندر خیمہ لگے آسی. اس خیمے دے اندر ایک مائی رہندی سی. او مائی بڑی غریبنی سی پردے سانچو آئی سی. اللہ اکبر کبیرہ. اسلام بچان واسطے آئی ایمان بچان واسطے نبی پاک دے مدینے آئی. اللہ اکبر کبیرہ. نبی پاک نے مسجد نبی دے اندر او دا خیمہ لا چڑھیا ہے. یہ مسجد دے اندر ریا کر رہی ہے مسجدیاں صفائیاں کر دی. اللہ سونے جڑے تے لوگ تیرے گھر نال پیار کردے نے ایڈی سونی مسجد نو ماشاءاللہ زبیش کیتی ہے. یا اللہ انہاں دے کوٹھیاں جنتاں بنا دے. کہہ دے ہو اللہ انہاں دے گھر جنتاں بنا دے. اللہ انہاں نے مدینہ دکھا دے. مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں. پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھے ہیں وہاں کے خار خار کنڈے وہاں کے خار اچھی ہیں. وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے. وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے. یہاں کے اچھے اچھوں سے توجہ میرے وال فرماؤ توجہ میرے وال فرماؤ. یہاں کے اچھے اچھوں سے وہاں بیمار صدقے جاؤ. اے پیچھے بھی چلے گئے. چلو او عمرے دلاواں گے. حضرات گرامی توجہ فرمانا ذرا. یہاں کے اچھے اچھوں سے وہاں بیمار اچھے ہیں وہاں بیمار اچھے ہیں. مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں. جملہ بڑے پیار والا ہے. میرے آقا کے سب ساتھی اچھے ہیں. اچھے تے کہہ دے ہو
میرے آقا کے سب ساتھی اچھے ہیں اچھے ہیں اچھے ہیں، مگر ان میں تو جو لیٹے ہیں، جو پہلو میں سوئے ہیں، جو دامن میں وہ دونوں یار اچھے ہیں، وہ پیارے یار اچھے ہیں۔ مدینے کے دور و دیوار اور بازار اچھے ہیں، اور بازار اچھے ہیں۔ اللہ اللہ، خیمے دے اندر ایک مائی رہندی ہے، مسجدیاں صفائیاں کرن والی، نبی پاک دے گھر جا کے امی عائشہ نال کم کران والی، ایک رات فوت ہوگی۔ صحابہ نے سمجھے ابھی ایدہ ایتھے کیڑا کنبہ قبیلہ ہے جتھے کو اطلاع کرنی ہے بھی مائی فوت ہوگی تھے، آجو انہاں بیبیاں بلائیاں، غسل دلوایا، کفن پہنایا، بقیچ قبر بنائی، دفن کر چھڑیا۔ سویرے نبی پاک نو پتا چلیا او مائی فوت ہو گئی ہے، جڑی مسجد دی صفائی کر دی سی، اللہ دے کردہ خیال کر دی سی، اللہ دے کرنل محبت کر، او مائی فوت ہو گئی ہے۔ لم یعلم النبی صلی اللہ علیہ وسلم، نبی کو بتایا نہ، آپ کو پتہ نہ چلا۔ حضرات توجہ ہے، حضور نے فرمایا صحابہ تسی راتی میں نے دسیا کیوں نہیں؟ آپ ہی راتی جنازہ کرا کے دفن کر، ایڈی چنگی مائی میں نے دس دے میں تا جنازہ آپ پڑھانا سی۔ یا رسول اللہ تسی تھکے آئے سو، اسی مناسب سمجھے جناب نو بے آرام نہ کیتا جائے، اسی چند بیبیاں بلا کے او دے دفن کفن دی تیاری کی تھی، جنازہ کرایا۔ میرے پاک نبی نے کی فرمایا سن لو، دلونی علی قبرها، دلونی علی قبرها، میں نے اسمائی دی قبر دکھاؤ، میں نے اسمائی دی۔ ایتھے میں عقیدے دا جملہ کہنا ہے تے رب دا واسطہ جے دھیان نال سننا ہے۔ جڑے بھرا کہندے نے جدوں بندے نو دفن کیتا جاندا ہے، چنگا ہوئے برا ہوئے، اونوں دفن کیتا جاندا ہے، فرشتے آندے نے سوال کردے نے مر ربو کا، بولو تے نال نبی پاک نو قبر چ پیش کیتا جاندا ہے تے پوچھا جاندا ہے، فرشتے پوچھتے اے دس کون ہے؟ ما تقول فی حاضر رجل، یاد رکھو یہ عقیدہ ٹھیک نہیں کہ ہر اچھے برے کی قبر میں نبی کو پیش کیا جاتا ہے، نہیں نہیں، نبی پاک کے بارے میں پوچھا ضرور جاتا ہے، نبی کی رسالت کے بارے میں پوچھا ضرور جاتا ہے، نبی پاک کو قبر میں پیش کیا جاتا۔ یہ دی دلیل اے واقعہ بننا ہے تے جے راتی نبی پاک کو دی قبر اندر فرشتیاں دنال گئے نے تے سویرے کیوں پوچھ رہے نے دلونی علی قبرها، میں نو دی قبر وخاؤ، نہیں سمجھ آئی؟ تے جے راتی آقا قبر وچ گئے نے تے پھر پوچھن دا کی معنی ہے؟ آقا قبر اندر کوئی نہیں گئے، حالانکہ نیک مائی ہے، نیک بی بی ہے، آپ نو قبر اندر پیش نہیں کیتا گیا۔ اللہ واللہ نبی پاک نے فرمایا دلونی علی قبرها، میں نو دی قبر تے لے چلو۔ اللہ واللہ گال میں دسنا چاہنا، عزت والے کون؟ مسلمانہ اے بی بی کسے ایم پی اے دی بیوی نہیں، کسے ایم این اے دی پین نہیں، کسے چیئرمین دی بیٹی نہیں، کسے ممبر دی تھی نہیں، ایک غریبنی مائی تے نبیاں دا سردار دی قبر تلاش کر رہا ہے، نبیاں دا امام دی قبر تلاش کر رہا ہے، نبیاں دا امام دی قبر تلاش کر رہا ہے۔ دلونی علی قبرها، حضرات عزت اسلام نال، عزت قرآن نال، عزت تقوی نال مل دیئے۔ تے پائی سفیان نے ایک جملہ کیا سی وہ سن لو، پتہ نہیں اتھے بیٹھا ہے کہ روٹی کھوا رہے ہے، کہندہ سی علامہ اقبال دے ساڑھے شاعر دے جملے ماں دے بارے کہہ دینا۔ جدو علامہ اقبال دی ماں فوت ہوگی نا، علامہ اقبال نے ایک حضرات تو جو ایک جملہ لکھے اپنی ماں دے بارے، تو جو مولانا سرفراز حیدر صاحب تشریف لے آئے، اب کس کو ہوگا وطن میں میرا انتظار، توجہ فرمانا، اب کس کو ہوگا
وطن میں میرا انتظار، میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار، مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا، اے میری اماں جان مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا۔ اماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا، عمر بھر تیری محبت میری خدمت کر رہی، عمر بھر تیری محبت میری خدمت کر رہی، تیری خدمت کے قابل میں جب ہوا تو چل بسی۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، علماء کرام خطبہ اعظام تشریف فرمانے، اللہ انہاں دی حیاتیاں چ برکت کرے، توڑی اللہ زندگیاں چ برکت فرمائے۔ کیڑی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں نے بٹھایا ضرور ہے، لیکن صحابہ نے اٹھایا نہیں۔ جڑی میں گل کرتی نا وہ کیتی ہے کہ اللہ نے صحابہ نے کنی عزت دیتی ہے دین دی وجہ تو، اسلام دی وجہ تو، قرآن دی وجہ تو، کہ انہوں نے اٹھایا نہیں، انہوں دی خاطر کلمہ پڑھ دے نہیں پڑھ دے نہ پڑھ، صحابہ دا دل نہیں توڑیا۔ یہ تو وضاحت کتے بھی نہیں ہے گی، یہ وضاحت کتے نہیں بٹھایا کہ نہیں بٹھایا۔ اے اللہ نے بندے ہو جڑی میں گزارش کی تھی، اللہ نے عزت صحابہ نے دی، میرا مقصد صحابہ ہے کہ صحابہ نے اتنی شان ملی ہے کہ نبی پاک نے صحابہ نو اٹھانا چاہیا سی، لیکن اللہ نے روکیا، سونے انہاں نہیں اٹھانا، اے بیٹھ دے بیٹھن نہیں بیٹھ دے چلے جان، لیکن صحابہ نو نہیں اٹھانا۔ میرا مطلب صرف صحابہ دی حد تک ہے، انہاں نال میرا سروکار نہیں، وہ بیٹھے سن وہ چلے گئے سن، انہاں دی گل انہاں نال ہے۔ اللہ تعالیٰ حکیم اسلم صاحب تے اپنی رحمتاں فرمائے، بابا جی غنی تے اللہ اپنی رحمتاں فرمائے، اور ساڑھے برخوردار شعیب نو اللہ اور ہمت طاقت دے کہ دین دا کم کرن اور زیادہ کرن، اور اللہ تعالیٰ انہاں دی پوری ٹیم، بھائی سفیان، انس، طیب، جتنے بھی ساڑھے زہیب بھائی نے، اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے، حاجی خالد صاحب بھائی، حاجی فیض الرحمان صاحب، اصغر صاحب، اللہ انہاں تے اپنی رحمتاں فرمائے، اور اس مسجد جن نمازی نے اللہ سب نو جزائے خیر عطا فرمائے۔ قاری اسماعیل عتیق صاحب بھی آگئے، سرفراز حیدر صاحب بھی تشریف لے آئے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔